السلام علیکم، میں ہاں نصیر احمد مدنی تے تسا واسطے ایک زبردست ویڈیو گھن کے آیا تے اس ویڈیو بڑے زبردست تسا ایک بندے نال مل سئی ہاں، تسا تعارف کر سئی ہاں تے انہاں نے ایک زبردست انہاں کول کلام سن سا، دوڑے سن سا، مائی سن سا تے آخنین بھائی بڑے بڑے تسا گلوکار سنے ہو سن، لیکن انہاں نے اس ویڈیو نے وچ آواز سن سو تو وہ کنج مثال دینے ہیں بھائی جھولیاں چ لال ہونے ہیں تے بندہ ٹیلنٹ والے موجود ہیں، زبردست انہاں دی آواز ہے تے تسی اسڑی ویڈیو پورا ویکھائے تے اسڑے چینل دیسی رنگا سبسکرائب بھی مارا کرو، کمنٹ بھی کیتے کرو، فالو بھی کیتا کرو تے آو وقت رل کے ویڈیو ویکھنے آ تے بعد اسی تساں اگے یار ہمیشہ ویڈیو تو بعد ہی مل ساں۔ وعلیکم السلام، سنو چاچی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے تو ٹھیک ہے، شکر الحمدللہ۔ تو بس ٹھیک ٹھاک خیریت، ماشاءاللہ بڑے ٹکانا سدا نینر گالے ماسی ہولج انیا دیسی جی دیسی پروگرام ہے، دیسی گلاں ہونیاں انیا رے تسے ایک بڑا تعارف کروایا جی بالکل، اس تعارف نے قابل تے میں نہ، لیکن چلو اللہ تعالی نے ایک مہربانی کوئی نہ کوئی چیز اللہ تعالی کہے نہ کہے بندے تے عطا کر دینا بالکل، تو سب میں کو جناب پروگرام میں شامل کیتا جی سوڈی مہربانی، نہیں کوئی دعا ہے اللہ پاک تھوڑی زندگی کرے اور آباد رہو آمین۔ تے ہن تسی منے دسو بھی تساں کو میں کوئی چیز سناونا چاہنا جا میں کی سناواں کی پسند بس تسی اپنا تساں کول جڑا ٹیلنٹ ہے، تساں کو جڑی آواز ہے، تساں کو جڑا فن ہے ماشاءاللہ، بس او تسی اپنا طریقے نال اپنے حساب نال تسی او پیش کرو۔ ٹھیک ہے جناب، ہاں جی اجازت ہے بھائی۔ تیرے ڈٹھیاں گزار دہج ہوویں دے، واہ شالا جگ تے جیندا وتے، واہ ساڈی ڈھول دوائی لگدیاں وچے لجدار سڈیندا وتے، کوئی ساوے گھا مایا دکھ تیرا پی گیا نہیں کڈیا سامایا، کڈیا سامایا جی کیوں کیتے کینو نال آندئی جی میں چاچا بیمار دیا آخری شانت، بندے ہینے بول تنی سنگ دے نہیں مگ بھی دلی دے ہاں تے، اکا پٹھا کھو چا گیڑیا ہے تیرا سمنا غیر دی باتے، اسے حسار تو کیسر مر ویسی کچھ سوچ خدا دے ناتے، ولی نالو کھو پتیاں تے مخت ہرایا وا موتی وچ والا دے اڑیا نے تکو وے لوگو چن ایدی نا چڑیا نے، ساوا موتی وچ والا دے اڑیا نے تکو وے لوگو چن ایدی نا چڑیا نے، میں اتھاں تے ڈھولا واتے میں سم سونے دی باتے، میں اتھاں تے ڈھولا واتے میں سم سونے دی باتے، ساوا موتی وچ والا دے اڑیا نے تکو وے لوگو چن ایدی نا چڑیا نے، صاحب نے فرمائش تے بہت بہترین جی ڈوڑا، میں ساری رات بے چین رہا، واہ جی واہ، میں ساری رات بے چین رہا تیری یاد دے وچ پو فٹ گئی، واہ
جا فجر دے تارے چمک دتی او ہر آس غریب دی مک گئے مڑ پوچھنے جگار حیات اتے تے کوئی درداں دی پہ لٹ گئی آ ملکل موت احسان کیتا تیرے ظلماں تو جند چھٹ گئی دے تر گئے سجنا دے رات کن فضولوں دے کر ملاقات لت نہیں ساڈا آنوں دا تیرے کن آندیاں وے ساڈا میاں والی کونوں دا تیرے کن آندیاں وے ساڈا میاں والی کونوں دا کر ملاقات لت نہیں ساڈا آنوں دا تیرے کن آندیاں وے ساڈا میاں والی کونوں دا تیرے کن آندیاں وے ساڈا میاں والی کونوں دا میں اتھاں تے ڈھولا لاوے کوئی پیا ونجے تے کوئی پیا لگا ماشاء اللہ پاک تو کامیاب کرے اللہ تعالیٰ تواری زندگی کرے جڑے مقصد جی کو کام کرنا پیا میں دل دعا منگنا اللہ تعالیٰ کامیابی مسکین غریباں کو پسند کرو تے رابطہ ضرور کرنا انشاءاللہ اس گلاں واسطے میں تھوڑے واسطے فرمائش پینا پیا بھی یہ احسان کرنا دے بھی اگر میں پسند آ ہی ونجا تے بت اللہ سے اساں تساں صدا نا جی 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 ہن عوام کمنٹ کر کے تساں صدے سی اور اگلے پروگرام میں انشاءاللہ حاضر ٹھیک ہے جی بڑی مہربانی